اچھیاں لمیاں لال کھجورا تے پتر جنا دے ساوے اور جس دم نال پریت اساں کو او دم نظر نہ آوے جس دم نال پیار اساں کو تے او دم نظر نہ آوے تے گلیاں محلے اجاڑ دسیون تے مینوں ویڑا وڈ وڈ کھاوے غلام فریدا اتھے کی بسنا او جتھے یار نظر نہ گلیاں محلے اجاڑ نسیون تے مینوں ویڑا وڈ وڈ کھاوے غلام فریدا اتھے کی وسنا ہے غلام فریدا اتھے کی وسنا او جتھے یار نظر نہ اوے بولو ذرا پیار نال تے محبت نال کوئی زبان خاموش نہ روے میرے نبی دی محبت جو بیٹھے ہو زہرہ دے بابے نال پیار کرنے والے بیٹھے ہو ذرا پیار نال بولو اچھیاں لمیاں لال کھجورا تے پتر جنا دے ساوے جس دم نال پریت اساں کو تے او دم نظر نہ آوے تے گلیاں محلے اجاڑ نسیون تے مینوں ویڑا وڈ وڈ کھاوے غلام فریدا اوے اتھے کی وسنا ہے او جتھے یار نظر نہ آوے غلام فریدا تے عید آئی ذرا سبحان اللہ دی بھی آواز آنی چاہیے پیار نال سبحان اللہ یہ تہاڈی سپورٹ ہے عید آئی میرا یار نہیں آیا تے شالا خیر ہووے او دے دم دی ہار سنگار نہیں چنگے لگ دے تے کسی چیز تے نظر نہیں جمدی ہار سنگار نہیں چنگے لگ دے تے کسی چیز تے نظر نہیں جمدی تے سکھا والیاں سیاں سکھا نال سمر تے میں رات گزارا غم دی غلام فریدا او میرا یار نہیں آیا او میری عید نہیں ہو کس کم دے غلام فریدا او میرا یار نہیں آیا تے میری عید نہیں ہو کسے کم دی تے اے تن میرا جے کنگی ہوئے تے میں زلف محبوب دیواوا گل ساری عشق اور محبت دی عشق تے محبت دی خاطر خدا نے ساری کائنات بنا دیتی سبحان اللہ اے تن میرا جے کنگی ہوئے تے میں زلف محبوب دیواوا
پوش میرے دی بن جائے جتی تے میں یار دے پیری سبحان اللہ پوش میرے دی بن جائے جتی تے میں یار دے پیری تے جے سونا اے سبحان اللہ دی جاوے جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے پاوا غلام فریدا جے مل پوے سونا تے میں رو رو حال سناوا غلام فریدا جے مل پوے سونا تے میں رو رو حال سناوا تے کی آکھاں میں ویکھاں میرا نمازی بندہ سبحان اللہ ماؤ پیونی خدمت کرنے والا جوان سبحان اللہ میں ویکھاں میرا یار نہ ویکھے جے میں نہ ویکھاں تے او ویکھے ایڈے چنگے مقدر کتھوں سونا وچ ویکھن دے ویکھے ایڈے چنگے مقدر کتھوں سونا وچ ویکھن دے ویکھے تے یار تا تیرے جنہیں کلمہ پڑھیا سبحان اللہ آکھے یار تا تیرے اندر وسدا تینو ایویں پین بھلے کھے غلام فریدا بوئے یار دے مریے او ویکھے یا نہ ویکھے غلام فریدا بوئے یار دے مریے او ویکھے یا نہ ویکھے تے کی آکھاں پھر جدوں دن حشر دے سارے بولو ذرا پیار نال میری حاضری مختصر روشی سونڈ علیہ سنگیا اللہ تینو عزتاں دے وے اتھوں اللہ یا نہیں اللہ تینو برکت دے وے سبحان اللہ سارے مل کے آکھو جدوں دن حشر دے اور ساڈیاں عملہ تے سانو ناز کوئی نہیں سانو ناز ہے تے زارہ تے بابا دی سارے بولو نوکری تے ناز ہے غلامی تے ناز تے نظر بھی نہ لائیو بڑی نظرہ لے بیٹھے ہو سبحان اللہ آکھو سارے مل کے آکھو جدو دن حشر دے سوال ہونگے بولو جدو دن حشر دے اسرار صاحب کدھر چلے گئے ہو اڈی ملاقات تو پہلی لیکن نال مانڈی بھی ذرا تجاری رکھو نا مل کے آکھو جدو دن حشر دے سوال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے حامی ساڑے آمنہ دے لال ہونگے او جدو دن حشر دے سوال بولو سارے بولو جدو دن حشر دے سوال مہربانی جزاک اللہ جدو دن حشر دے سوال ہونگے حامی ساڑے آمنہ دے ہونگے بولو حامی ساڑے آمنہ دے ہونگے بولو بولو حامی ساڑے اور جنتانو حضور دا غلام سبحان اللہ کہ میں صدقے جنتانو جاوے گی سواری آپ دی جنتانو جاوے گی سواری آپ دی اگے اگے حضرات بلال ہونگے آگے آگے حضرات بلال ہونگے جنتانو جاوے گی سواری آپ دی
اگے اگے حضرت بلال ہونگے بولو آگے آگے حضرت بلال ہونگے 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 اچھا بہت بڑا شعر ہے لیکن میں محبت والے دی نظر کرساں مینوں فخر ہے سنیوں سانو اپنے عقیدے تے فخر ہے اسی صحابہ دے بھی نوکراں تے آل بیت دے بھی غلام الحمدللہ تے ولیاں نال بھی ساڈا پیار ہے پنج تنی بندہ ہن چپ نہیں پوے گا انشاءاللہ سبحان اللہ ضرور آکھے شعر سنو تو اس تو بعد آخری شعر ہے اس تو بعد ایک گل کر کے اجازت سبحان اللہ اللہ اکبر اور اسی پاسے پہلے سن لو پھر سبحان اللہ کہنا اسی پاسے رحمت رسول ہوے گی خدا دی قسم ہے اسی پاسے رحمت رسول ہوے گی اور جس پاسے فاطمہ دے لال ہونگے بولو جس پاسے فاطمہ دے لال ہونگے جس پاسے فاطمہ دے لال ہونگے جس پاسے فاطمہ دے لال ہونگے جیسے پاسے فاطمہ دے لال ہونگے حامی ساڈے آمنہ دے لال جزاک اللہ یار بہت شکریہ اللہ تواڈی محبتاں نو سلامت رکھے یار بڑے عشق اور محبت والے لوگ ہو اللہ سونیا اے تیرے نبی دا ذکر سن کے تیرے پیاریاں دا ذکر سن کے مچل رہے نے تیری تسبیح پڑھ رہے نے سبحان اللہ کہہ رہے نے میرے عمال کا نبی دا صدقہ پنجتن پاک دا صدقہ سارے بزرگاں جواناں دے راضی ہو جا تیری رحمت بڑی وسیع ہے تیرا اپنا فرمان ہے کہ میری رحمت میرے غضب تے حاوی ہے اسی گناہگار سہی مالکا لیکن لا تقنطو من رحمت اللہ تیرا ہی فرمان ہے تیرا ہی اعلان ہے تیرا اپنا حکم ہے اے تیری گل ہے سنیا ربا کہ میرے رحمت کو نا امید نہیں ہونا اسی گناہگار سہی کمزور سہی بدکار سہی لیکن تیری رحمت کو نا امید نہیں ہاں سانو پتہ ہے اسی غلطیاں کرنے ہاں تیری رحمت پھر بھی آ کے سایہ کر لیں تو سانو کسی بزرگ نے دسیا کہ ماں کدے نہیں ویکھ سکدی کہ میرا بچہ میرا پتر اگ وچ سڑے سارے رشتیاں چو سونا رشتہ تے سارے رشتیاں تو چنگا رشتہ سارے رشتہ وچوں اخلاص والا تے محبت والا تے خلوص والا رشتہ ماں دا رشتہ ہے ہر رشتے دی محبت وچ دکھلاوا ہو سکنا ماں دی محبت وچ دکھلاوا کوئی نہیں کنا بڑا پتر نافرمان ہوئے ماں نہیں ویکھ سکدی کہ میرے بچے نو اگ وچ ساڑیا جائے اس جملے تے سبحان اللہ کہہ دے اور رب تواڈے تے راضی ہوئے تے تواڈے صدقے میں گناہگار تے بھی راضی ہوئے اوے جے ماں نہیں ویکھ سکدی تے جیڑا ماں کولوں 70 گنا ود کے تیرے نال پیار کرنا او رب کدوں ویکھ سکدا میرا بندہ جہنم جائے لا تقنطو من رحمت اللہ میری رحمت کولوں نا امید ہو نہیں ہونا جدوں اپنی جاناں تے ظلم کر لو گناہاں دی وجہ نال غلطیاں تے خطاواں دی وجہ نال جدوں اپنی جان تے ظلم کر لو سارے دروازے جدوں بند ہو جان تے میرے کول آ جائے
میں تیرے نال تیری ماں کو ود کے پیار کرنا، ساری دنیا تینوں تتکار دے وے، دروازے بند کر دے وے، میں رب پھر بھی اپنی رحمت والا دروازہ تیرے دے نہیں بند کرا۔ اور پھر تو میرے یار دا غلام ہے۔ اور بولو یار سبحان اللہ، اس گل تے بولیا جائے۔ اس نبی دا تو امتی ہے جدی خاطر میں رب نے ساری کائنات بنا دیتی۔ موسیٰ دا غلام ہے، موسیٰ علیہ السلام دا امتی ہے۔ گل سنو، زمانے والے لوگ کہندے نے بڑا گنہگار ہے، پاپی ہے، نافرمان ہے، خدا دا باغی ہے۔ تلک الایام نداولھا بین الناس دے تحت زندگی پوری ہو گئی، اسرائیل آیا روح کڈ لیا۔ محلے والے، گراں والے، شہر والے نے چاہ کے گندگی دی ڈھیر دے سٹ دیتا، جنازہ نہیں پڑھیا، کفن نہیں دیتا، غسل نہیں دیتا۔ ایک دوسرے نو کہنے لگے خدا دا نافرمان ہے، بہت بڑا باغی ہے، ایدہ جنازہ بھی نہیں پڑھ دے، انو غسل بھی نہیں دے دے، انو کفن بھی نہیں پہنا دے، گندگی دی ڈھیر دے سٹیا۔ بابا جی رب نے حکم دیتا جبرائیل فوراً میرے کلیم دی خدمت تر جاتے، میرا پیغام جا کے دے۔ حضرت جبرائیل آ گئے، آ کے عرض کیتی سونے تے منمونے رب دا سلام لے لو، پیغام بھی لے لو۔ رب پہ فرمانا فلاں گندگی دے ڈھیر تے میرے یار دی لاش پئیے، نہ مکھڑا نہ مکھڑے دا تل ویکھ دا۔ اور بولو سنگیو، نہ مکھڑا نہ مکھڑے دا تل ویکھ دا، او ویکھن تے آوے تے یاراں دا دل ویکھ دا۔ ہائے ہائے میرے یار دی لاش پئی ہو، یہ انہوں اٹھا کلیم اللہ گئے، انہوں اٹھایا، غسل دیتا، کفن بنایا، جنازہ خود پڑھیا، تھی دفنایا۔ لوگ گلہ کرن لگ گئے، ایک دوجہ نو آکھن لگے یار اسی کہنے گناہگار ہے، کلیم اللہ پہ کہنا خدا دا یار ہے۔ اسی کہنے گناہگار ہے، پیغمبر خدا حضرت موسیٰ کلیم اللہ پہ فرماندے نے چپ ہو جاؤ، خدا دا یار ہے۔ سمجھ نہیں آئی۔ دفنان تو بعد ہاتھ جوڑ کے عرض کی تھی کلیم اللہ دسو نہ وجہ کی ہے۔ آئے آئے رب دے کلیم حضرت موسیٰ علیہ السلام نے رب دی برگاہ وچ ہتھاں نوں چکیا، عرض کی تھی مالکا مسئلہ سمجھ نہیں آیا، لوگ پہ کہندے نے گناہگارے، تو پیا کہنا میں میرا یارے۔ اللہ نے فرمایا کلیم اللہ سن لے تے کلمہ پڑھن والے نو سنا دے، جیڑی کتاب تیرے تے نازل کیتی ہے، اے کلیم اللہ جیڑی کتاب تیرے تے نازل کیتی ہے، جدوں اس کتاب نو ایک کھول دا سی، میرے یار محمد دا نا انو نظر آندہ سی۔ سبحان اللہ سبحان اللہ۔ جیڑی کتاب تیرے تے نازل کیتی ہے، جدوں اس کتاب نو کھول دا سی، میرے یار رحمت للعالمین، شفیع المذنبین، خاتم النبیین، جیڑا نبیاں دا سردار ہے، جیڑا آمنہ دا لال ہے، امت دا غمخار ہے، جیدی خاطر ساری کائنات بنا دیتی ہے۔ فرمایا جدوں کتاب کھول دا سی، میرے یار محمد دا نا نظر آنا سی، چم کے اکھاں تے لا لینا سی۔ میں رب نے جدوں اے دے دل وچ اپنے یار دی محبت ویکھی ہے، فرمایا گناہاں تے کانٹا مار دیتا وے، اپنے یار دی محبت دی خاطر گناہگار نو اپنا یار بنا لیا ہے۔
اسی واسطے اسی کہنے کر ذکر رسول عربی دا ایدے وچ ہی وڈائی تیری ہے سارے مل گیا کھو کر ذکر رسول عربی دا ایدے وچ ہی وڈائی کر ذکر رسول عربی دا ایدے وچ ہی وڈائی تیری ہے ایک بار تو بن جا سونے دا پھر ساری خدائی تیری ہے حضرت سفینہ رضی اللہ تعالیٰ نے نبی دا غلام ہے نبی دا صحابی ہے تیرے نبی کول پہ جاندے نے رات دا ٹائم ہے جنگل وچوں گزر ہویا جنگل دا بادشاہ شیر سامنے آ گیا توجہ جنگل دا بادشاہ شیر سامنے آ گیا اپنی گردن نو اٹھایا پنجیاں نو اٹھایا شیر نے تاڑ ماری حضرت سفینہ کھڑے ہو گئے آپ نے فرمایا اے جنگل دے بادشاہ سوچ کے حملہ کری تو دا پتہ نہیں میں کونا سن لے جنگل دے بادشاہ اگر تو جنگل دا بادشاہ ہے میں نبیاں دا جیڑا بادشاہ ہے میں او دا غلامہ خدا دی قسم ہے جدوں شیر نے اتنی گل سنی اپنی گردن چکا لئی اپنی گردن زمین تے رکھ دیتی گویا شیر بھی پیا کہنا وے اے سفینہ اگر تو نبیاں دے سردار دا غلام ہے تے جنگل دا بادشاہ تیرا غلام ہے اسی بات سے کہنے آؤ ایک بار تو بن جا سونے دا پھر ساری خدائی ہاں بولو بولو پھر ساری خدائی تیری ہے اس نبی دا کلمہ پڑھنے ہو اس نبی دے غلام بیٹھے ہو صرف 10 منٹ دی حاضری توجہ اس نبی دے غلام بیٹھے ہو میرے آقا نے فرمایا اوے لوگو میرا کلمہ پڑھن والے ہو لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے ہو میں محمد پہ توانوں دسنا وا اپنی ماں دی بھی عزت کریو اپنے باپ دی بھی عزت کریو فرمایا اللہ کریم ساری کائنات دا خالق ہے ساری کائنات دا مالک ہے ساری کائنات او دی محتاج ہے وہ کسی دا محتاج نہیں ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا نال قرآن بھی سن دے جاؤ فرمایا اور سارے ملک دا مالک ہے کسی دا محتاج نہیں ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير آخر سنا میاں محمد باقر سنا علی میں صدقے ہاتھ چاہ کے بول نعرے حیدری سارے ملک دا مالک ہے او رب سونا ہائے ہائے سنو جڑا ماں کو 70 گنا بد کے تیرے نال پیار کرنا جس رب نے تسبیح میں پڑھنا سنو اس رب دیاں مہربانیاں فرمایا سارے ملک دا مالک میں ہوں سارے ملک دی مالکیت میرے قبضے دے اندر ہے جس نو چاواں عزت دے دیواں جس نو چاواں تے عزت لے لواں فرمایا جس نو چاواں تے حکومت دیواں جس کول چاواں حکومت لے لواں ہر چیز تے میں قادر ہاں میرے حکم تو بغیر کچھ نہیں ہونا نبی کریم نے فرمایا جیڑا ساری کائنات دا مالک ہے
کسی دا محتاج نہیں ہے او رب بڑا کریم ہے جدوں تیری ماں تے تیرا بڑھا بابا جدوں رب دی برگاہ وچ بیٹھ جاندے نے اپنے ہاتھاں نوں چک کے دعا کردے نے بڑھاپے دے اندر کی دعاواں کردے نے یا اللہ میرے پتر نوں کامیاب فرماویں مالکا فضل داد نوں کامیاب فرماویں ہر منزل تے کامیاب کری مصیبتاں تے مشکلات کولوں بچاویں او ہاتھ چا کے دعا کردے نے نبی کریم نے فرمایا لوگو سن لو جدوں ماں تے باپ دعا کردے نے ہاتھ تلے نہیں کردے کائنات بنانا اللہ دعاواں قبول کر لینا ہے کائنات بنان والا جڑا ساری کائنات دا خالق ہے ساری کائنات دا مالک ہے کسی دا محتاج نہیں ہے فرمایا ساری کائنات او دی محتاج ہے او کسی دا محتاج نہیں ہے جدوں ماں دعا منگنی ہے جدوں باپ دعا منگنا وے ہاتھ تلے نہیں کر دے رب دعاواں قبول کر لینا وے صحابہ دیاں چیخاں نکل گیاں عرض کیتی یا رسول اللہ وجہ کیے رب اللہ دے نبی نے فرمایا اے غلامو سن لو اس واسطے رب سونا دعاواں قبول کر لینا وے کہ میرے رب نو تیری ماں تے تیرے باپ دیاں چٹیاں والاں کولوں حیا آ جانی ہے چٹیاں والاں کولوں حیا ایمان دا حصہ وے جنہوں حیا نہ آوے او گربان جھانک کے ویکھے ایمان قدر چلا گیا بڑھے باپ دے سامنے بڑھی ماں دے سامنے جیڑا پتر حیا کرنا وے جواب نہیں دینا متھے تے وٹ نہیں پانا اوف نہیں کرنا اپنی نصیباں تے ناز کرے خوش ہوئے رب نے ایمان دی دولت دیتی ہوئی ہے اپنی مقدرہ تے ناز کرے تے جیڑا جوان بڑھی ماں نو جواب دے وے بڑھے باپ دے سامنے متھے تے وٹ پاوے خدا دی قسم بد نصیبے ایمان کوئی نہیں اگر ایمان ہوویا تے حیا ہوویا سارے حیا کریا کرو کیونکہ حیا ایمان دا حصہ وے لیکن سب تو وڈا حیا کرن والا رب ہے بولو نا یار سبحان اللہ سب تو وڈا حیادار اللہ وے اللہ سب تو زیادہ سب تو وڈا حیا کرن والا وے میرے رب نو حیا آ جانی ہے چٹیاں والا دے کولوں نبی کریم نے فرمایا ہاتھ تلے نہیں کر دے رب عطا فرما دینا وے نبی کریم نے فرمایا انہاں نو جواب نہیں دینا کیونکہ اللہ کریم نے تیرے بڑھے باپ نو جنت دا مین دروازہ بڑھا دیتا وے اپنی ماں نو جواب نہ دے وے کیونکہ رب نے تیری ماں دیاں قدماں تلے جنت نو رکھ دیتا اوہ نمازاں پڑھن والے ہو ٹائم نہیں توجہ اوہ نمازاں پڑھن والے ہو زکاتاں دین والے ہو حج کرن والے ہو اوہ کعبے دا طواف کرن والے ہو جنت حاصل کرنا سے عبادتاں کرنے ہو فرمایا رب نے جنت تیری ماں دیاں قدماں تلے رکھ دیتی ہے جے دیتے ماں تے باپ راضی او دیتے رب راضی دے دیتے رب راضی او دیتے سارا جگ راضی ہے فرمایا ہر بندے نے موت دا ذائقہ چکھنا میں ہر بندے نے دنیا نو چھوڑ کے جانا میں ماں باپ دی عزت کرنے والے جدو ماں باپ دا خیال کرے گا ادب کرے گا احترام کرے گا جدو موت آوے گی تیری زبان تے کلمہ جاری ہو جائے گا تیری زبان تے کلمہ جاری ہو جائے گا ایک بزرگ زندگی پر مسکرائے نہیں تیاری روزہ راتی قیام کسی بندے پوچھے بابا جی کدے مسکرا بھی لیا کرو جنہیں قرآن نہیں پڑھے آئی فَلْيَدْخَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا زیادہ ہنسیا نہ کرو زیادہ رویا کرو
بابا جی تسی تا عبادت گزارو کدے ہس لیا کرو. فرمایا میں اس دن ہساں اس دن مسکراساں جس دن میرا خاتمہ ایمان تے ہوئے سی. خاتمہ ایمان تے چاہنے ہو تے ماں باپ نو راضی کرو. بہوں وڈی کم نہیں گل نے سنگیو. سب تو وڈی دولت ایمان ہے. اے دنیا دی دولت پراپرٹی کوٹھیاں کاراں اے سب فانی نے. سب تو وڈی دولت ایمان ہے تے ایمان نصیب ہونا ماؤ پیو نی رضا نال. جس تے ماں باپ راضی اس نا خاتمہ بھی ایمان تے ہونا. اس نا خاتمہ بھی ایمان تے ہونا. ہائے ہائے ہر بندے نے دنیا نو چھوڑ کے جانا میں. تیاری کریا کرو اپنی موت دی اپنی قبر دی تیاری رکھیا کرو. ماں باپ ناراض نے اے گل دلے تے لکھ لو. کوئی نماز قبول نہیں. حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ تعالیٰ علیہ فرمانے میں کعبے دا طواف پہ کرنا ایک جوان کعبہ اللہ دے غلاف نو جفی پا کے پہ رونا. میں ایک چکر لایا او دی چیخو پکار سنی 7 پھیرے پورے کیتے او کعبے دا غلاف پکڑ کے سینے لا کے زارو قطار پہ رونا. میں کول چلا گیا جا کے مونڈے تے ہاتھ رکھیا پوچھیا ہوا سنگیا کیڑی غلطی کر بیٹھے ہیں. اتھے خطاواں معاف ہونیاں نے. اتھے گناہ بندہ لے کے آنا وے پہلی نظر کعبۃ اللہ تے پہلی ہے گناہاں کو بندہ پاک ہو جانا ہے. جوان آکھن لگا 7ویں وار ہے جدوں میں طواف پورا کر لینا تے مینوں کان وچ آواز پینی ہے جا میرے گھر چوں نکل جا تیرا طواف قبول کوئی نہیں. رب دا ولی بولیا سبحان اللہ کھو یار. اللہ دا ولی بولیا فرمایا گناہ کیڑا کیتئی. ہائے ہائے رب دے ولیاں دی بھی بڑی شان ہے. ایک شعر میں تانوں سنا دینا. او جیڑیاں گڈیاں آپے اڈیاں سبحان اللہ سبحان اللہ. سارے پیراں لے بیٹھے ہو تے جنہ دا پیر حسین ہے. آئے اسی نوکر آل نبی دیاں ساڈی جند تے جان حسین. نہیں ٹلے پائے گئے سبحان اللہ اچھی آپ کو بات دعا کرا. اسی نوکر آل نبی دیاں ساڈی جند تے جان حسین. کیتے پتر بھرا سب رائے خدا کیتا بہوں احسان حسین. کیتے پتر بھرا سب رائے خدا کیتا بہوں احسان. آئے ہائے احسان نہیں تے بیٹھے ہیں. کیتا بہوں احسان حسین. تے اے یاد ہے پوری دنیا کو اور جیڑا پڑھیا قرآن حسین ممتاز میں کفن تے لکھ ویسا اور مینڈا دین ایمان حسین. ممتاز میں کفن تے لکھ ویسا مینڈا دین ایمان حسین. تے جس دی مثال نہ کوئی اکو ذات شبیر ہے. حسب و نسب و عرف و آلہ اسم منیا جگ دا پیر ہے. یار تلے ہو دار سبحان اسی محبت آلے ہیں جی پیار آلے ہیں الحمدللہ. اللہ اکبر. حسب و نسب و عرف و آلہ اسم منیا جگ دا پیر تے سیرت ساری
پاک نبی دی متھیوں